اسی 5 وقت نماز نہیں پڑھ سکے انہیں اپنا گھر لٹا دیتا ہے انہیں جانا قربان کیتیاں نے اپنا دیس چھڑ کے مدینے جا کے ڈیرا لا لیا ایج کر کے حسین پہ ہوتا ہے چھوٹی گلی ابو بکر اگے پچھلے بندے اجے تک میری مرضی مطابق نہیں بولے محبت رکھو سبحان اللہ ایج کر کے ہوندے پہلے حضرت امام حسین صدیق ادھر گزر دے حضرت ابو بکر صدیق اینج کر لے اللہ اکبر ادھر گزر دے مدینے دی گلی ہوے نال اگے یار صدیق اکبر ہوے تے اینج سامنے حضرت امام حسین پہ آوندا ہوے گل تے بڑی ہے نا مدینے دے نال جڑا پیار کردا اونوں پتہ کہ مدینہ سونا کتنا تے جتے حسین پھردا پیا ہوے اینج کر کے ادھر ہوندے نے تے سرکار ادھر حضرت ابو بکر صدیق جی ادھر ہوندے نے تے ادھر حضرت ابو بکر صدیق آخر عرض کی تھی چاچا خیر دے ہے ابو بکر صدیق فرما دینے ہوئے سونا حسین تو کتنے ہی سونا تو کتنے ہی پیارا پیا لگنا ہے چاچو حکم ہوئے آکھیا آج آج ساڑھے کندیاں تے بہ جا آجا ساڑھے کندیاں تے بہ جا پلاکی ماری امام حسین نے تے کندیاں تے بہ گئے خدا دی قسم جدو حضرت ابو بکر صدیق لے کے ڈرے نا حسین نو تے حسین دے نکی نکی قدم نے چھوٹے چھوٹے قدم نے پیارے پیارے قدم نے تے اینج کر کے اپنی داڑھی مبارک دے نال لاندے پنے اگو لجپال علی بل پائے لجپال علی فرماندے نے ابو بکر اس داڑھی دا تے نبیوں دے سلطان بھی حیا کردے نے تے حسین دے قدم پہ لاندے ہو فرمایا سونا علی میں راتی سوچدا پیاسا کوئی ایسی سنت جڑی رہ گئی ہوگی ہر سنت ادا کی ہے مسواک تک ادا کر چھڑی ہے لیکن راتی دل دے وچ خیال آیا ہے کہ ایک دن کریم آقا نو میں ویکھیا ہے کہ حسین نو انج کر کے کندھیاں تے چایا حسین دے قدم جڑے نے اپنی داڑھی مبارک نال لاتے پے نے او سونا علی میں اپنے کریم آقا دی سنت پوری پیا کرنا میں صرف کریم آقا دی سنت پوری پیا کرنا عزیزان گرامی صرف میں کربلا واپسی بیان کرن لگا جب میں فضائل دے اندر گیا تے تواڈے 3 گھنٹے لگ جانے نے تے مینوں بھائی گلزار پیندا میں سانو مکمل کربلا واپسی سناؤ میں کہ 950 واقعات تے تسی مینوں 900 سال بھی سدے رہو تے تاں بھی پورے نہیں ہو سکدے اللہ اکبر میرا حسین نو سنن تک نہیں رکھدا پہلے تشیح بیٹھا ہے تے تاں بھی اعتراض نہ کرے جو سنی بیٹھا ہے تے تاں بھی اعتراض نہ کرے گل اتنی ہے نیرا سنیا تے سن کے چلے گئے نہیں جو کردار حسین کیتا ہے اس تے عمل کر یاد میری منت ہے میرا ترلا ہے میری تبلیغ ہے کہ لجپال حسین نے ایک نماز نہیں چھڈی بعض اوقات لوگ ایک چھوٹا دے حضرت ہور دے بارے گل کردے نے کہ ہور کیڑیاں نمازاں پڑھیاں حضرت ہور نے کدی نماز چھڈی نہیں سی آپ نے نماز کدی نہیں سی چھڈی کربلا دے میدان وچ قدمن آئے جمعے تے حضرت امام حسین نے جنت دے دیتی حضرت ہور نماز کدی نہیں چھڈی جس وقت نماز دا وقت ہوتا ہے نا تے حضرت امام حسین فرماندے سن جاؤ ہور نو اتنا آکھو پر نماز ساڈے پیچھے پڑھنی سی یا کلیاں پڑھنی تے جدوں گیا نا نوکر گیا غلام گیا کہ آقا حسین پہ فرماندے نے نماز ساڈے پیچھے پڑھنی ہے یا کلیاں پڑھنی ہے جدوں ہور نے اتنی سنی نا تو سکیا ایک پاسے امام برحق ہوئے حسین علی دا پتر جماعت کرائے دوجے پاسے کلیاں نماز ہو جاتی ہے پچھے ہوتے بھی نماز پڑھی ہے لجپال حسین دے بابا نے بھی نماز نہیں چھڈی رب واسطے جڑا حسینی ہے نا گجرے پایا حسینی بندہ نہیں بنتا یا کالے کپڑے پایا چٹے کپڑے پایا حسینی بندہ نہیں بنتا درباراں تے بیٹھ کے پگ پیوے تے حسینی نہیں بن سکتا بے نماز حسینی نہیں بن سکتا حسینی او ہے جڑا 5 وقت نماز پڑھدا تے کملی والے دی سنت ادا کردا ہے کملی والے دی سنت ادا کردا ہے حسین اس باپ دا بیٹا ہے جدی ایک نماز عصر دی جاندی پئی سی ایک نماز عصر دی سورج واپس آیا کہ نہیں تے اساں کدی پڑھی نہیں دعویٰ سی حضرت امام حسین دی محبت دا کرنے اسی نماز نہیں پڑھتے نا نماز تو بے نمازی بندہ نماز نہیں پڑھدا رب کعبہ دی قسم اوندا جنازہ بھی پڑھنا جائز ہے اوندا جنازہ بھی جائز نہیں مسلمانوں کے قبرستان دفنایا بھی نہ جائے اگر شریعت پورا مولوی تے سی ڈر کے دس دے نہیں نا مت کوئی آکھے گئے سی نہیں چودھری پڑھ دے تے مولوی گل کی مسجد ہی کر دے مسجد ہی نکلنا تے نکل جا لیکن ممبر سچیاں دا گل سچی کریا کر
گل سچی کریا کر بے نماز دا نماز جنازہ پڑھنا بھی جائز نہیں قبرستان اندر دفن کرنا بھی جائز نہیں لیکن اسی جیڑا بے نماز ہوئے چودھری وڈا ہوئے جیڑا چوانی ول سٹدا ہوئے او دا اسی ذکر تذکرے کرنے کہ جنت دی ٹکٹاں دے چڑھنا ٹکٹ انہوں ہی ملنی ہے جیڑا نانا حسین دے نانے دے نقش قدم تے چلے آپ دی سیرت تے صورت تے آپ دے طریقے تے چلے او سی جنت لینی ہے عزیزان گرامی کربلا دی سرزمین ہے 10 دا دن ہے اکبر شہید ہو گئے قاسم شہید ہو گئے حسین تو رب نے قربانی منگی رب کریم نے جدو حسین تو قربانی منگی اپنے ویر دے دیتے پتر دے دیتے رشتہ دار دے دیتے بھتیجے دے دیتے قسمیں پیدا کرنا لے دی جس وقت امام حسین آپ نکلے نا کہیں جن بھی آئے نے ظافر جن بھی آیا ہے فرشتے ناصر تے منصور دو آئے نے کہ ساڑی مدد دی لوڑا آپ نے فرمایا نہیں ہون ساڑا امتحانے سانو جان دیو بڑیاں بڑیاں افرائیاں صرف پانی تک حسین نہیں رکھنا کہ 3 دن پیاسے آتے چلے گئے تو بس نہیں یہ تک گل نہیں وہ حوض کوثر دے وارث ہے جی حوض کوثر نو حکم دے دے خدا دی قسم نہر بنا کے کربلا دے وچ آ جاندی ایک رب دی طرفوں اس صبر امتحان لیا جا رہا ہے نبیوں تو امتحان لیا تے حسین تو رب نے حسین تو امتحان لیا جدو سارے شہید ہو گئے نا سب شہید ہو گئے غازی عباس بھی شہید ہو گئے علی اکبر بھی شہید ہو گئے امام حسین بھی شہید ہو گئے دنیا دے ظالمہ نے حضرت امام حسین دے لاش دے گھوڑے دوڑائے سر قلم کر لے شام دا وقت آئی اگے غازی عباس پیرا دیندہ آئی ایتھو گل میں ٹورن لگا اگے غازی عباس خیمے دا پیرا دیندہ آئی ہن سیدہ زینب ثانی ہزارہ پیرا دین لگی جدو ویر دنیا تو ٹر جانا ویر دنیا تو ٹر جان تے بہنا وڈیاں اپنے گھر دی سربراہی سنبھال لے دیاں نے تے جویں جدو بہن کھلوندی نے تے بڑے ویر کیویں یاد ہوندے ہوندے اے سیدہ زینب ہی جان دیاں نے عزیزان گرامی جدو رات دا وقت ہے سیدہ زینب کھڑیاں نے تلوار لے کے کھڑیاں نے سیدہ سکینہ دا بازو ہاتھ وچ پکڑیا گئے ہر ایک لاش پیاں کٹھیاں کر دیاں نے کدی علی اکبر دے لاشے کول جاندیاں نے اپنے بھتیجے نال پیار کر دیاں نے کون علی اکبر جنہوں 18 سال سیدہ زینب نے پالیا ہے کیا وفادار بھتیجا بولتے صحیح وچوں ملواں زلف زنجیر تیری بے وفادار بھتیجا بولتے صحیح وچوں ملواں زلف زنجیر تیری بے مینوں اپنے پتر نے یاد رہنے بے نہیں بھلنی اکبر تصویر تیری عزیزان گرامی رات دا وقت سیدہ دی پیرا بٹے دیئے لاشاں کٹھیاں کر کے اپنے ویران دیا لاشاں دیا جی سیدہ دی آپ تلوار لے کے کھڑیے حضرت سکینہ دات پکڑیا ہے جدو سکینہ دات پکڑے اولے جا چھڑا کے بیٹیاں نال پیار کرنا لے سیدہ سکینہ اولے اپنے بابا نو آواز دیا نبو جی کدھر گئے گو تیاں نو باپ جنگلہ وچ چھوڑ کے نہیں جاندے ابو جی کدھر گئے ہو اسی پردیس دے وچ کلیاں رہ گیا تیاں والے واسطے گل کر لگا رب کعبہ دی قسمے اور پیر محل دے نوجوانوں اتنی گل کرنا جدو تیاں کر دے وچوں باپ نکلے نقیب محفل باپ کر دے وچوں نکلے تھی اپنے باپ دی قمیض دی چنڈ پکڑ کے اتنی گل کر دے پونجی فلان چیز لے کے آوے آجے پاوے غریب بندہ ہوئے پاوے دیہاڑی لگے یا نہ لگے صبح تو لے کے شام تک اپنی بیٹی دی گل بھولدا نہیں ہے سیدہ سکینہ نے عزیزان گرامی جڑیاں اپنے بابا تو وغیرہ کلمہ بھی نہیں گزار دیا اولے اولے ہاتھ چھڑایا گئے اپنے بابا دے لاشے دے گیا لے اپنے بابا دے لاشے دے جا کے چہرے نو بوسہ دے لگیاں نے جدو چہرے دے ہاتھ نال دی کچھ کیتی سر نال وجود نہیں کائنات دے اندر بڑے بڑے لوگ قتل بھی ہوئے ہون گے بڑے بڑے دنیا تو بھی مسافر ہوئے ہون گے قسم رب دی جدو بہنا ویرا دیا لاشاں تے ہوندیاں نے سر نال وجود ہوندے نے ماں پتر دے لاشے تے آوے سر نال وجود ہوندے نے اور بابیاں اپنے دیورا جیٹھاں دیا لاشاں تے سر نال وجود ہوندے نے لیکن بعد حسین دا
قبیلہ ہے جڑیاں 72 لاشاں پਈاں نے سر نال وجوڑ لئی سیدہ سکینہ اپنے بابا دے سینے تے لیٹ گئیاں نے تے یوں عرض پیا کردیاں نے بابا بابا تیر رل گئی بابا میں جنگلاں دے وچ کلی رہ گئی ہاں تواڈے تو بغیر نیند نہیں آندی عزیزان گرامی پھر جدوں سیدہ زینب نے ویکھیا سیدہ سکینہ نظر نہیں آندیاں پیاں آکھیا اے نا سکینہ سکینہ کتے ہو ہولی ہولی چلدیاں چلدیاں اپنے ویر دی لاش تے آئیاں نے جدوں سیدہ زینب آئیاں نے پھر کیویں دل تے گزری ہوے گی اگے جدوں ویر سامنے آندے سن اپنے ویراں دی زیارت کر لیندیاں سن اج ویر جڑے نے سارے شہید ہو گئے غازی شہید ہو گئے نے علی اکبر شہید ہو گئے نے جدو رات دا وقت گزریا سیدہ دی جنہ خیمیاں دا پیرا غازی عباس دیندا سی کون غازی ہے جڑا ایڈا جوان سی گھوڑے تے سوار ہوندا سی تے قدم زمین نال لگدے سن کون غازی جس ساری زندگی حسین حسین نہیں آکھیا آقا حسین کہہ کے بلاندا رہے اج غازی کوئی نہیں کربلا دی سرزمین تے سب تو پہلا خیمہ غازی عباس دا ہے لیکن اج غازی جدو دنیا تو چلے گئے پردہ کر گئے نے شہید ہو گئے نے اور سیدہ زینب تلوار لے کے کھڑیاں نے دنیا دے ظالم ٹول پہ بجاندے نے ادھر جشن منایا جا رہا ہے ادھر میرے نبی دی نواسی پیرا بھی دیتی ہے ادھر آستہ آستہ رات چاندنی چندی چاندنی بچ وقتی ہے ایک کھوڑ سوار آئے نے آواز دیتی رک جاؤ اگے نہ آویاجے اگے سیدہ دیا نے اگے پہرے دار اور کوئی نہیں میں زارہ نہیں بیٹی میرا بھی دینے سیدہ دیا نے قریب نہ آویاجے پھر سواری چلتی آ رہی ہے پھر دوسری مرتبہ آواز دیتی ہے اگے نہ ہو اگے نبی دیا نواسیاں لے جیڑے نبی دا کلمہ پڑھ دے سن دنیا دے ظالمان نہیں حسن حسین تو شہید کر دیتا ہے عزیزان گرامی شہدادیانو شہید کرنے والے بھی تے کئی کلمہ پڑھنے والے سن جدوں آگے سواری چلتی آ رہی ہے سیدہ زینب نے سواری نو پکڑ لے جدوں قریب آئیاں نے سواری دے قریب آئیاں نے لگام پکڑ گیا کیا رک جا اے سوچ کے نہ وجہ کون کیوں اگے آ رہے گو چیرے تو لگا بٹا کیا کیا میں تیرا بابا لیا جدو تو سا آواز دیتی ہے میں نے جب چپ سن کے آ گیا ہوا رات بیٹی پیرا دیتی رہی ہے عزیزان گرامی جدو صبح دا ویل آیا 11 دا دن چڑھیا جدو 11 محرم دا دن چڑھیا 14 دا بھی روایت دے اندر ہے کہ 14 دن تو آیا 14 محرم مقابلہ چلیا 11 نو چلیا دووے گلاں موجود نے عزیزان گرامی جدو صبح دا ویل آیا آگے عمر سعد کمینے نے اپنے سارے لاشے کٹے کیتے انہاں مرتداں نو دفنا کے جنازہ پڑھ کے دفنا دیتا جڑا میرے نبی دے سینے تے کھیلن والا حسین ہے اسی طرح لاشا پیا ہویا آگے جڑا تصویر مصطفیٰ علی اکبر ہے اسی طرح لاشا پیا ہویا ہے جڑا غازی عباس ہے اس طرح لاشا پیا آگے ابو بکر تے عمر عثمان بھی علی دے پتر ہے اسی طرح لاشے پہ ہوئے عزیزان گرامی دنیا دے ظالمان صبح ہاتھ کڑیاں لا لیا لے سید زین العابدین نو ہاتھ کڑیاں لگ گیا لے ادھروں بیڑیاں لگ گیا لے ایک کو بیمار حسین دا پتر گل وچ تو کتنا وزنی پایا ہے اجر کو دی حالت چکے سید زین العابدین چل دے لے جدو صبح دا ویلا ہویا کہ سیدہ دیا نو ہاتھ کڑیاں لگیاں نے بیڑیاں لگیاں نے کبھی علاقے دے رہن والے چنیوڑ دی سرزمین تے رہن والے ہاتھ کڑیاں چوراں نو لگ دیاں نے ہاتھ کڑیاں قاتلاں نو لگ دیاں نے ہاتھ کلیاں فراڈیاں نو لگ دیاں نے اوے تے میرے نبی دے پاک دے پھل دے جنہاں نو ہاتھ کڑیاں لگیاں نے جدوں سیدہ زینب لے کے چلن لگی نے قافلہ چلن لگا آکھیا زین العابدین جی پھپھو جی
آکھیا نہ دنیا دے ظالماں نوں آکھیا جائے اے کربلا دے وچ جتھے میرے ویراں دیاں لاشاں پیاں ہویاں نے انہاں لاشاں دے کولوں لے کے قافلہ گزر عزیزاں دے گرامی ہن کیڑیاں سواریاں تے سیدہ دیاں سواریاں نے او سواریاں نے جنہاں دیاں پشتاں تے کپڑا کوئی نہیں جدوں ویر اڑ کے جاوے ہون سونیاں سواریاں دے تے سونے پلانے ہوندے نے لیکن اج سیدہ دیاں چلیاں نے اونٹاں دیاں نگیاں پشتاں تے سوار ہویاں نے جدوں کربلا دے میدان وچ گزرن لگیاں نے اج تک میں نہیں سنیا کسے بہن اپنے ویر دا لاشا چھوڑ کے گئی ہوئے کوئی بیوی اپنے خامن دا لاشا چھوڑ کے گئی ہوئے جدوں سیدہ زینب چلیاں نے کدی غازی عباس دے کٹے پاس اللہ اکبر سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین اے مصطفیٰ کے چین سلام یا حسین سلام یا حسین کربلا کے شاہ حسین سارے کہہ دو یا حسین یا حسین واہ حسین واہ حسین کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین Ya Hüseyin, Ya Hüseyin, کربلا کے شاہ حسین Ya Hüseyin, Ya Hüseyin. عزیزان گرامی ادھر لاشاں پیاں نے ادھر دفنایا جا رہا ہے ریاض القدس کے اندر واقعہ موجود ہے ایک سفید رنگ کا کبوتر آیا ہے پرندے روئے نے حسین دے غم وچ پرندے روئے نے ساڈیاں بے نوریاں اکھاں چوں تے آنسو آندے نہیں اساں صرف مذاق کرن واسطے ماننے یار جدا نقصان ہوئے پتہ انہوں ہوتا ہے کہ میرا نقصان کتنا ہویا ہے ایک پرندہ ہے سفید رنگ دا کبوتر ہے انج کر کے نکیبے محفل تے اڑدا پیا ہے ایک پاسے ڈھول پہ بجدے نے ایک پاسے ڈھول پہ بجدے نے ایک پاسے سید زادیاں دے لاشے پے نے اڑدا اڑدا چکر کٹدا ہے عجیب معاملہ اس پاسے ڈھول پہ بجدے نے لوگ نعرے پہ ماردے نے ایک پاسے سونیاں سونیاں صورتاں نے خوشبوواں انہاں دے خون وچ اوندیاں پیاں نے کبوتر امام حسین دے قدماں وچ گر گیا بے ہوش ہو گیا اج یہ میں واقعہ پڑھیا بھی ہے جس وقت بے ہوش ہو گیا تھوڑی بات دیر جدوں ہوش آیا اٹھیا اپنے پرانوں نال خون لایا تے غم دے وچ روندا روندا اڑ گیا حلب شہر دے وچ ایک یہودی دے باغ دے وچ جا کے بیٹھا اگے پرندے نے چھوٹے چھوٹے کبوتر بھی نے اور پرندے بھی نے او خوشیاں دے گیت بگاندے نے اے چپ کر کے بیٹھا ہے انہاں کہا یار عجیب رنگ دا لال رنگ ہے اج تک نے جدا پرندہ سا نہیں خوبصورت ویکھیا ایندے پتہ پراں دے اوتے لال رنگ ہے تے خون پہ چوندا ہے پرندے کول آئے کول آ کے نہ پوچھا بیلیا کی گل ہے تیریاں اکھاں وچوں آنسو نے تیرے پر بھی لال ہوئے نے اس کہا بیلیو کائنات اجڑ گئی ہے جا کے کربلا دے میدان وچ ویکھو تے صحیح جڑا سونے مصطفیٰ دے کندھیاں تے کھیلن والا ہے او شہید کر دیندا عزیزان گرامی جدو اتنی گل پرندے نے پرندیاں نال کیتی ہے او پرندے ہو کے سمجھ گئے نے اسی انسان ہو کے سمجھ نہ سکے پرندیاں نے جدو پوچھے ہو سکیا دنیا اجڑ گئی ہے ہر پاسے بربادی ہو گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کندھیاں تے کھیلن والا حسین شہید ہو گیا دنیا دے ظالماں نے شہید کر دیتا ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے علم نشرہ دے سینے تے بین والا سی انہوں شہید کر دیتا گیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پھل کٹے گئے نے اور تسی ایتے جشن پہ منا دے ہو تسی ایتے خوشیاں پہ منا دے ہو جے میرے تے یقین نہیں تے چلو کربلا دی سرزمین تے جا کے چکر لو جدو حسین شہید ہوئے نے جن روئے نے جدو حسین شہید ہوئے نے ادو پریاں رویاں نے جدو حسین شہید ہوئے نے پورا فرشتے روئے نے جانور روئے نے پرندے روئے نے کئی شیر آ کے پیرا دیندے روندے رہ رہے عزیزان گرامی جدو پرندے نال اڑے گئے نے حضرت امام حسین دے لاشے دے گئے نے سارے اندے پران نال خون لگا کے واپس اس باغ دے اندر آ گئے آ کے اس پردیسی پرندے تو پوچھ
فرماتے نے ہن کی کرنا چاہیے ہو سکیا پوری دنیا تے اڑ جو ہر پاسے اعلان کر دے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نواسا شہید ہو گئے سب تو پہلے مدینے جانے جڑا مدینے جاوے قسم رب دی دل نو سرور آ جاتا ہے کیوں سرور آ جاتا ہے میرے سونے نبی دا روزہ ہوتے جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے تے ڈگ ڈگیاں لا کے ویکھیا جنہ سونے دیاں زلفاں دا دیدار کیتا ہے پھر انہاں دے کیا کہنے نے سارے پرندے جدو آئے نے میرے سونے نبی دی بارگاہ حاضر ہوئے نے آ کے تعزیت کردے رہنے اپنے پر چاڑ دے رہنے آ کے سرکار دی بارگاہ حاضری تھی پھر ہر پاسے اڑ گئے نے ایک پرندہ جتے فاطمہ سغرا بیمار کر دے اندر تھن اس دیوار تے جانا پیا دیوار تے بیٹھے خوشبوواں حسین دے خون دی آئیاں نے تے بہن بیمار جدے نال فاطمہ سغرا نال علی اکبر وعدہ کر کے آ گیا ہے اور جڑے بہناں نال پیار کردے ہو منت کر کے آنا وا بے وفائی نہ کریا جے حسین دی بہن دا ذکر کر لگا اللہ واسطے تسی بھی اپنی بہناں دا خیال رکھیا کرو اوے بہناں نو ویراں تے بڑے مان ہوندے جے جنہاں بہناں دے ویر ٹر جان رب کعبہ دی قسم اپنے سینے نال قرآن لا کے قبرستان دا نقیب محفل رستہ مل لدیاں نے شاکر صاحب دن رات ویرا واسطے دعا کر دیا نے جنہ پہلا دے ویر ٹر جان کرو باہر نہیں نکل دیا یہ فاطمہ سغرا نے جدو اپنے ویر نو یاد کر دیا نے علی اکبر نو ادھر پرندہ آ کے کندے جدو بیٹھا دیوار تے آگے بیٹھا ہے حسین نے خون دی خوشبو آئی ہے زبان آر وچوں بول کے آتا ہے علی اکبر شہید ہو گئے تیرے بابا حسین شہید ہو گئے فاطمہ سغرا کی بھی آدھیا نے علی اکبر آجا علی اکبر آجا میں صبح پہنا دے ویر مزدوری کرن جاندے نی میں وطنہ دے واپس آ جاندے نی میں صبح پہنا دے ویر جاندے نی علی اکبر شام نو وطنہ دے واپس آ جاندے نی میں پرندے صبح چکڑ واسطے جاندے نے شام نو وطنہ دے واپس آ جاندے نے آ جائے علی اکبر جنہ پہنا دے ویر پردے سے چھوڑ اپنے امیرہ نو یاد بیاں کر دیا نے آدھیا نے سب پردیسی وطنی آئے علی اکبر تو بھی موڑ مہارا بے سب پردیسی وطنی آئے علی اکبر تو بھی موڑ مہارا وعدہ کر کے اپنی جایا تے میریاں لین نہ آیا سارا نہ اکبر آیا نہ اصغر آیا تے نہ آئی پین سکینہ میرا باج کے سجا لگدا تینو سونا شہر عزیزان گرامی جدو قافلہ چلیا ان سیدہ دی اپنے ویرہ دے کولو گزر دی پئیے کدی غازی عباس دے بازو ویکھ دیئے کدی علی اکبر دا لاشا وے دی پئیے واضح تیرے صبر تو صدقے جاواں کنا صبر کیتے جدو امام حسین دے لاشے کولو گزر لگیاں نا تے سواری تو تلے زمین تے گر گیا مدینے علموں کر کے اندی نے وہاں نانا اج میرے ویر میں نو چھوڑ گئے اج ویر میں نو چھوڑ گئے عزیزان گرامی اتنے دیر بعد تھوڑی دیر گزر دیئے تھے عمر و ساتھ کمی نہ آدھا ہے زینب جلدی کرو قافلے نو دیر ہو رہی ہے سیدہ زینب جدو چلیاں نے مدینے علموں کر کے اندیاں نے نانا جدو مدینے وچو چلی سا پوری جوگ بھر کے لے کے آئی سا اور مدینے جو کربلا جو چلنے لگی ہے ساریاں سواریاں خالی نظران دیا پیانے عزیزان گرامی چل دیا اجے کوفے تو پچھے نے دے ایک جگہ تے حولی دے ہاتھ دے وچ امام حسین والا نیزہ ہے جدے ہوتے جس نیزے دے ہوتے سارے امام حسین دا ہے جدے سیدہ سکینہ جا دیا نے خدا دی قسم حسین دا چہرہ اودے بڑھ جاتا ہے جدے علی اکبر دا چہرہ جاتا ہے اودے حسین دا سر مبارک پھر جاتا ہے نیزے دوتے پھر جاتا ہے قرآن دی تلاوت کر دے جا رہے ہیں ایک جگہ تے نہ دنیا دے ظالمہ کو پانی ختم ہو گیا جدو پانی ختم ہویا انہا خیمے لائے نے خیمے لا کے تے اپنے جتنے افراد آئے سائے تلے بٹھا دیتے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نواسی جڑیاں نے تھوپ دے ریز دے ٹلے دے بیٹھیاں نے
پانی آیا دنیا دے ظالماں نے پانی پیتا شام دا وقت آئی جس وقت شام دا ویلا ہی نا عزیزان گرامی سیدہ شام دا بالکل شام دے قریب اثر تو وقت بالکل شام دا قریب آ گیا تے اج کر کے سیدہ سکینہ 3 دن ہو گئے نے پیاس لگی ایک چھوٹا جا ٹلا ہی رہتا ہو دینا چھوٹا جا درخت ہے سیدہ سکینہ ہوتے ٹیک لائی تے آنکھ لگ گئی سو گیا بچپن عمرے 5 تو 6 سال عمرے عزیزان گرامی جو ہولی دے ہاتھ وچ نیزہ جی دے ہوتے میرے امام علی مقام دا سر مبارک سب تو اچھا حسین دا سر اس وقت ہوئی عزیزان گرامی قرآن دی تلاوت ہوتی جا رہی ہے تھوڑا جا کے گیا تھے او نیزہ ہولی دے ہاتھ وچ چھٹا جدو چھٹا تے زمین تے دنس گیا زمین دے وچ دنس گیا جدو زمین وچ گیا 40 ظالم لگے نے یزیدی اتا پٹ دے پہنے لیکن پٹ نہیں سکے آخرکار ادھر بول کو برساد اندہ شمیر جا زین العابدین نو لے گیا انہوں آگ پوچھ دوں پوچھ میں تیرے باپ والا نیزہ جڑا زمین دے وچ کیوں نہیں نکلدا عزیزان گرامی جدو شمر دنیا دا ظالم گیا ہے جا کے سید زین العابدین نو کھوڑے مار دا ہے جدو کھوڑے مار دا ہے سید زین العابدین فرماندے نے ظالمہ کیوں مارنا ہے اکے میرے بابا نو شہید کر دیتا ہے ان بار بار کھوڑے مارنا وجہ 10 عزیزان گرامی ادھر شمر کمینہ بول کے آدھا ہے آدھا جڑے سے جڑا تیرا بابا جڑے نیزے دوتے تیرے بابے دا سر مبارک ہے وہ نیزہ زمین دنس گیا آگے لیکن ہوتا نہیں نکلتا پیا چل جلدی نال اپنے بابے نو آگا چلے دیر بھی ہوندی ہے سید زین العابدین دے گل دے اندر دھو کے اجر کو دی حالت اندر بیمار سید جدو اپنے بابا دے سامنے گئے نے عرض کر دینے ہاتھ جوڑ کے بابا تیرا پتر کے بیمار ہے دنیا دے ظالم مار دے میرے ویر کربلا وچ رہ گئے بابا دنیا دے ظالم تکلیفاں دے دینے کیوں نہیں چلتے بے میری امام علی مقام نے فرمایا زین العابدین باپ ہی ہوتا کہ جنہ دیا دیا پردیس چ رہ جانو کیویں باپ چل سکدا ہے بیٹی 5 منٹ سکول دے وچ لیٹ ہو جائے غریب باپ بھی ہوے اوندا دل ادھر ہی ہوندا میری بیٹی کیوں نہیں آئی آکھیا زین العابدین تیری بہن سکینہ جدی 5 تو 6 سال عمر ہے وہ پیچھے رہتے ڈلے دے بیٹھ کے کدی کربلا ہو کر کے آواز دیندی ہے آندی تیر لگئی ہائی وچ جنگلاں دے تے امت دا پاک نگینا تیر لگئی ہائی وچ جنگلاں دے تے امت دا پاک نگینا مینوں چھوٹی قید نہ دیکھے تے میرا بھول گئے نام سکینہ مینوں نیند نہیں آندی وٹیاں دے مینوں نیند نہیں آندی وٹیاں دے تے نہیں ملدا باپ دا سینہ جڑے کپڑے لے دیوایا نے وہ بھی لٹ کے لے گئے شمر کمینہ ادھر کدی مدینے علموں کر کے آواز دے دیا نے کدی کربلا علموں کر کے آواز دے دیا نے وہ پتر تیری بیڑ پیچھے رہ گئی جنی دیر تک میری دین آوے نیزہ کدی ادا نہیں بڑھ سکتے سید زین العابدین نے اپنی پھپو نواز دیتی ہے پھپو سواریاں ویکھو کہتے سیدہ سکینہ کوئی نہیں پیچھے دووے پھوپی بھتیجا گئے نے ریتے ٹلے تے بہ کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعاسی مدینے علموں کر کے نانا میرا بابا کربلا وچ رہ گیا کہ علی اکبر پیچھے رہ گئے آکے زین العابدین نے اپنی چھوٹی بہن روسی سے نہ لایا ہے عزیزان گرامی لے کے جدو چلے نے قافلہ جا گیا ہے راتے میں بڑے بڑے واقعہ 950 واقعہ تے لگ بھگ تقریباً کربلا واپسی دا بڑھتا ہے جدو کوفے شہر دے قریب آئے نے ایتے بھی رات پہ گئی کوفے دے اندر عبید اللہ ابن زیاد نے اعلان کر دیتا کہ کوفے نو سجا دیتا جاوے کوفے نو سجا دیتا گیا دنیا دے ظالم ڈھول پہ بجا دینے کوفے دے وچ لوگ پوچھ دینے کیوں کوفے نو سجایا گیا ہے کیوں لوگ جشن پہ بنا دینے دنیا دے ظالم دینے دینے یزید دی جڑی جنگ ہے او باقیاں نال ہوئی ہے یزید جت گیا جاؤ توڑا بیڑا گرک ہو جائے باقی تے تسی سو جنہ قرآن حدیث تو توڑ دیتا کہ جنہ دے بارے نبیان دے سلطان فرمایا سی میں 2 چیزاں چھوڑ
چھوڑ کے جا رہا ایک قرآن چھوڑ کے جا رہا وا ایک اپنی اہل بیت چھوڑ کے جا رہا وا باغی ظالموں تسی سوچے تے میرے نبی دے باغ دے پھل نے جس تو جشن دنیا دے ظالم منا رہا ہے جدو کوفے دے دروازہ باب اعظم نے کھول کا بلایا ہے سیدہ زینب رک گیا نے اکھا وچوں انجو جاری ہو گئے نے اکھا زین العابدین جی پپو جی انہاں نوں آکھو کوفے دے وچ اس دروازے تو نہیں داخل ہونا کسی اور دروازے دے وچوں داخل کرنا پپو جی کیوں نہیں استقامت اس دروازے تو داخل ہونا آکھیا پترا ہے کدی او وقت میں اپنے پاپا دی نال شہزادی بن کے گزردی سا میں شہزادی بن کے گزردی سا ایک جڑیاں کوفے دیاں عورتاں نے اندر سچے کپڑے دیا سا اج میں بابے اعظم تو کیویں اندر گزرا ہاتھ کڑیاں لگیاں ہوئیاں نے بیڑیاں لگیاں ہوئیاں نے کسی اور دروازے لو گزر جاؤ اتنی گل کری عزیزاں نے گرامی ادھروں آواز آئی ہے آکھیا بہن زینب صبر کر جا صبر دا ویلا ہی صبر نال گزر جا جدوں بہن دے لفظ بولے نے کوفے دے لوگ دے جشن پہ مناتے سن کوفے دے لوگ دے تالیاں پہ بجاتے سن کوفے دے لوگ دے نعرہ بازی پہ کرتے سن سیدہ زینب سوچی بہ گیا نے کون ہے جڑا مینوں بہن کہہ کے بلانا پیا ہے میرے ویر تے کربلا دی سرزمین وچ رہ گئے اے کون ہے جڑا ویر کہہ کے مینوں بہن کہہ کے بلانا پیا جدوں بابے اعظم دے دروازے دے اوتے ویکھیا کہ حضرت مسلم بن عقیل دا سر مبارک ہے نبا وچوں آواز پئی ہوندی ہے اندر بہن زینب صبر کر کے گزر جا صبر دا ویلا آ گئے سیدہ زینب فرماندیاں نے سچ تے رب نے قرآن نے آکھیا ہے ولا تقولوا لمن يقتل في سبيل الله کے اموات جیڑا اللہ دے رستے تے شہید ہو جائے انہوں مردہ نہ آکھیا جے صبر کر کے سید زادی گزر گئی ہے عبیداللہ ابن زیاد نے اپنا گورنر ہاؤس بند کر دیتا دنیا دے ظالم چاروں طرف جڑے نے چھتاں تے عورتاں بھی کھڑیاں ہوئیاں نے مرد بھی کھڑے ہوئے نے کھجوراں صدقے دیاں سڑدے نے کوئی پتھر پیا ماردا ہے میرے نبی دیاں نواسیاں کونے وچ ساری رات کھڑیاں رہ گئیاں نے جدوں ادھی دا رات دا ویلا ہویا ہے عزیزان گرامی دنیا دے ظالم قریب ہوندے جا رہے ہیں جدوں اتنی گل ہوئی ہے سیدہ زینب نے آخر بول کے خطبہ دیتا ہے آکھیا کمینیوں کو چیا کرو خود ہی میرے ویرانو بلان والے ہو خود ہی شہید کرن والے ہو میں دنیا دے ظالموں میرے بابا دا نام لیجے جڑا مدینہ چھوڑ کے کوفے وچ میرا نام شرم کرو حیا کرو میں او سبھی دنیا جڑے مسجد کوفے دی وچ امامت کراتا رہا 4000 بچے حافظ قرآن کر کے گئی دنیا دے ظالموں حیا کرو رات گزری جدوں صبح دا ویلا ہویا عزیزان گرامی عبیداللہ ابن زیاد نے اپنے دفتر دے اندر جتنے حرامی سن جتنے شرابی سن کبابی سن اس کٹھے کیتے سید زادی نے بلایا جڑی سید زادی کدی گھر تو باہر قدم نہیں سی رکھیا نانے دے دین آفتے دربار دے اندر پیش ہو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک تشت دے وچ رکھ کے اس دنیا دے ظالم دے سامنے رکھیا گیا لت تے لت چاڑ کے بیٹھا لباں تے حسین دے لباں تے سوٹی ماری آدھا حسین بڑے مانا نہیں حسین بڑے مانا نہیں مان ٹوٹ گئے نے تو ہار گیا یزید جت گیا جدو لباں تے سوٹی ماری نا حضرت زید بن ارکم بولے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام بیٹھا بولیا کیا کمینیاں حیا کر انہاں لباں تے سوٹی مار رہے ہیں جنہاں نو کریمہ کا سارا دن چوم دے سن انہاں لباں نو سوٹی مار رہے ہیں حیا کر شرم کر زید بن ارکم نے جدو اتنی گل کی تھی دنیا دا ظالم بول کے اللہ اگر تو بزرگ نہ تو تیرے میں ٹوٹے کر دیتا آپ فرماندے نے میں میری بزرگی دا خیال کردہ پہ جنہوں سرکار جدے لباں نو سرکار چوم دے سن اس حسین دا حیا نہ جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کندھیاں تے پہن والا
مولا دا خیال تین بھول گیا 3 دن قافلے دا بھی ذکر ہے کہ 3 دن قافلہ رہا ہے 3 مہینے تک بھی مختلف تاریخ دے اندر چیزاں نے اتو قافلہ آگا چلیا عزیزان گرامی مین رستہ کوفے تو ملک شامل جس وقت قافلہ چلیا ہے اگو ایک بندہ ملیا شمر نوادا کمینیاں جڑے رستے تے تو جا رہے ہیں توجہ میرے حل کرو شہادت پڑھنے دائیں بائیں بیکی دے توجہ میرے حل کر اس آکے پیغام دیتا جڑے رستے مین تے تو جاندہ پہ ہے اگو بہت وڈا قافلہ آ رہا ہے انہوں نے پتہ لگ گیا امام حسین تو سا شہید کیتا ہے تو آنے کوڑو ناصر مبارک لے لے اس شارٹ کٹ رستہ جڑا اندرلا شارٹ کٹ رستہ ہوندہ حمس تے حماس والا رستہ استعمال کیتا جاندیاں شام ہو گئی حیران شہر دے کول آیا حیران پنڈ دے کول آیا لوگ دے کول آیا اتھے ایک راہ براندہ آئی ایک بارا کبو سبحان اللہ سارے اس رات دے گرجے دا دروازہ کھڑکایا شام دا وقت آیا کسی آکھیا کہ کیوں تے تیرے کولو سر جڑے نے نا کھولنے نے تیرے کول قافلہ تیرا لٹیا جائے گا جس وقت بولے یا ناسی دا حیران دا رہن والا راب سی او دے نال گل کیتی انہاں کہ سانو گرجے دے وچ رہن واسطے جگہ دے دے گرجے دے وچ رہن واسطے جگہ دے دے تیری گل کیتی نا جس وقت اس وقت دینا لیکن مینوں چہرے تے ویکھن دے جڑے کتنے خوبصورت نے جنہاں دے سر نیزیاں تے ٹنگے نے جس وقت گئے نا تے آپ نے پوچھیا بھی یہ سر کدے نے او دنیا دے ظالم سارے بول کے آتے نے باغیاں دے سر ایک عیسائی کئی امام حسین راہ دے وچ یہودیاں ویکھیا تے کلمہ پڑھ لیا عیسائیاں ویکھیا تے کلمہ پڑھ لیا جس وقت اس اتنی گل کیتی راہ بول کے اندر کمینے انج لگدا پیا ہے کہ باغی تسی ہو اے تے کوئی بڑی سونے چہرے نے اے تے کتنے پیارے چہرے نے تسی انہاں دے بارے گل پہ کردے ہو چلو ایک کمرہ تانوں دینا ایک جڑے سیدزادیاں نے میں اپنے گھر دے وچ پردے دار نے سارا دسیا جدوں سیدزادیاں نوں اپنے گھر دے وچ لے گیا حضرت امام حسین دا سر مبارک تشد دے وچ رکھیا جدو تشد دے وچ رکھیا نا اس راب نے یحییٰ نامی ایدہ راب دا نا جڑا یحییٰ اس رکھیا تے خوشبو تے کئی ہوندی پئی سی خون رسول آئی نا خوشبو ہوندی پئی ہے عزیزان گرامی جس وقت ساری رات زیارت کردا ہے عزیزان گرامی جدو ساری رات زیارت کردا پیا خوشبو مافیاں ہوندیاں نے ادھی رات دا ویلا ہے جدو ادھی رات دا ویلا ہے آواز آئی کہ راب جرا باہر نکل جا کی خون لگا کے آکھیا سیدہ جدو اتنی گل کی تھی راہ پیر نکل جا کی خون لگایا کہ حضرت اماں ہوا آکے حسین کو مبارک دین لگیاں نے پالکی دے وچ اماں ہوائیاں نے جس کمرے دے وچ امام حسین دا سر مبارک پیا وا حسین تیری عظمت تو صدقے جاواں اس کمرے دے اندر آئیاں نے ہر پاسوں نور ہی نور ہو گیا ہے اپنے پتر حسین کو مبارک دیتی ہے پھر حضرت آسی آئیاں نے حضرت سہرہ آئیاں نے صفورہ آئیاں نے اس طرح مبارک بیاں دے دیاں نے پھر راب پھر آتا میں اندر گیا ہوا جدو اندر گیا ہوا پھر آواز آئی راب جرا بہر ہو جاؤن کون ہو لگا ہے آکھیا حسین دی نانی ملن واسطے آندی پئی ہے اما خدیجہ الکبریٰ ملن واسطے بیاں دیا نے اما خدیجہ الکبریٰ دی جدو پال کی آئی ہے عزیزان گرامی اپنے نواسے دے سر نو بوسا دے دیا نے انجن حسین میں راضی تیرا نانا مدینے میں راضی ہے حسین ساری کائنات راضی ہے آج حق ادا کر دیتے عزیزان گرامی سیدہ اما خدیجہ الکبریٰ مبارک دے کے حسین تو گئی نے راب آتا ہے پھر میں کمرے دے وچ داخل ہویا پھر آواز آئی کہ راب جلدی نال بہر ہو جاؤ ہن کی ہون لگا ہے ماواں نال پیار کروا لیو ہن ماں خدیجہ الکبریٰ تو بعد سیدہ فاطمہ سلام اللہ اپنے پتر دے لاشے تے ہون لگیاں نے ماواں دے سامنے پتران دے لاشے ہون قسم رب دی کہ میں دل تے گزر دی ہوئے گی پھر وہ ساری کائنات دی سردار سیدہ فاطمہ سلام اللہ جدو پال کی آئی ہے اپنے پتر نو کنے چمیا ہوئے گا اپنے پتر تے کنیاں راضی ہویاں ہون گیاں آکھیا ہوئے گا حسین میرے کھیر پیتے دی لاج رکھ لیا اج نانے دیا محبتاں دے سان اتار دیتے نہیں اج نانا بڑا خوش بازار دے اندر پیا ہوندا سی میری ماں حضور بڑے خوش پہ ہوندے سن سیدہ فاطمہ سلام اللہ پیار پیاں کر دیا نے کچھ دیر تو بعد جدو پالکی چلی گئی ہے راب جدو سامنے حضرت امام حسین دے آیا ہے سر مبارک تشد دے اندر پہ آئے وچو قرآن نبا دے وچو قرآن دی آواز بھی ہوندی ہے
رب حسائیوں کے ہاتھ بن کے سامنے کھڑا ہو گیا ہے آکھیا تو کتوں دا وسدا کاری ہے تے دس کے قرآن سکھائے تو کتوں دا وسدا کاری ہے تے دس کے قرآن بنائے ایویں کوئی کاری کہ نہیں پڑھ سکدا تے جویں تے قرآن سنائے یا گود رسول دی پلے آگے تے یا خیر بطول پلائے اللہ جانے کیڑی مجبوری گئی تے کیوں ظالم سانگ چڑھائے آکھیا اکبر دا میں بابا خان اکبر دا میں بابا خان تے غازی میرا ویرے اکبر دا میں بابا خان تے غازی میرا ویرے ایک ناند دین قدر مت چھوڑ دیتی جاگیرے لوگ مینو حسین دے میرا اصل کے نام شبیرے جدو راب سامنے کھڑا ہویا ہے عیسائی راب سامنے کھڑا ہویا عزیزان گرامی ہاتھ بن کے عرض کردا کہ او لجپالا کڈی سکی ہے کڈا سونا قرآن پڑھدا ہے سونے محمد دی تصویر ہے مینوں کلمہ پڑھا دے راب نو امام حسین نے کلمہ پڑھایا عزیزان گرامی جدو کافرہ تو چلیا شام دا ویلائی جدو ملک شام اتر آیا ہے اوتے بھی دنیا دے ظالم یزید نے چھٹی کرا دیتے ہر پاسے جشن منایا جا رہا ہے اور تو سیدزادیاں ایک کونے وچ لگیاں نے کوئی پتھر مار دا ہے میرے نبی دیاں نواسیاں نو اے او سیدزادیاں نے جنہاں دے سر دا دوپٹہ رسک جائے اوے چریوڑ دے غیور نوجوانوں اوے سورج پردہ کر لیندا سی اج میرے نبی دیاں نواسیاں پیدل چلیاں جا رہیاں نے تے لجپال علیاں دے ہوندے سن زینب پتر چلیا کر پیدل چلیا کر آکھیا بابا میرے 18 ویر نے جس پیڑ دے 18 ویر انہوں پیدل نہیں چلن دے دے جے میں پیدل چلن دی کوشش کرنی میرا غازی مینوں نہیں چلن دے دا جے میں پیدل چلن دی کوشش کرنی میرا حسین روک لیندا ہے آکھیا تو کدی کدی ڈرنا سکھیا کر دینا تے کدی آسی ہو جیا دورے میں ویندا پیا اس ویلے کو تے جدو مجلسی تے ڈٹورے بابا میں کیوں ڈرساں میرے ویر تے نہیں کوئی تھوڑے بابا میں کیوں ڈرساں میرے ویر تے نہیں کوئی تھوڑے جس پین دے ویر 18 ہون تے انہوں کیڑی ڈرل دی لوڑے جس پین دے ویر 18 ہون تے انہوں کیڑی ڈرل دی لوڑے ایک تیرے نال کے اوے زین پتر ڈریا کر عزیزان گرامی جدو اج سیدہ زین کوئی ملک شام دے اندر داخل ہوئیاں نے دنیا دے ظالم تالیاں بجانے نے ایک کونے دے وچ کھڑیاں ہو گیاں کدی اپنے ویر حسین دے سر مبارک لوے دیاں نے کدی غازی عباس دے سر لوے دیاں نے کدی علی اکبر دے سر لوے دیاں نے تے آئیو آکھیا ہوئے گا آوے دکھ تکلیف جتیاں نو تے دے دے ماں پیوان دلا سے اللہ آوے دکھ تکلیف جتیاں نو غریب دیتی ہوئے فون کر دے وے بابا نو بابا میرے کرالے تنگ کر دے نے میرے سر دا تاج تنگ کر دا گے او باپ دیاڑی چھڑ کے اپنے کندے تے چادر رکھ کے شاکر زو اپنی تھی دے دروازے تے ٹر جاتا کے اپنے دماغ دے سامنے ہاتھ بن کے کھڑا ہو جاتا ہے میں غریب ہاں میری لاج رکھ لے اور میری تینوں بار نہ کڈی اج تے دنیا بڑی مجبور ہوئی پئی ہے توجہ میرے حل کرو جیزا نے کراوے آکھیا آوے دکھ تکلیف جتیاں نو تے دے دے ماں پیوان دلا
ویدی رہی کہ آسے پاسے مت کسے پاسو آ جاوے میرا غازی ویر اللہ ساری رات قافلہ ملک شام دے اندر کھڑا رہا تھک گئے تے بس کر دے اللہ ملک شام دے اندر کھڑا رہا دنیا دے ظالم کھجورا پہ سڑتا ہے ایک عورت ہے جس چند درم و دینار دے کے اپنی نکرانی نو کر لیا یہ واقعہ سننے لگیا دل پھٹ جاتا ہے شہادت پڑھنی اتنی آسان نہیں شہادت پڑھنی آسان ہے کربلا واپسی بیان کرنی بڑی اوکھی ہے بڑی اوکھی ہے رب کعبہ دی قسم جتے تیاں دی گل ہے بندے دے کلیجے پھٹ جاندے نے دن رات فقیر بول بول کے اللہ کے گلا میرا پورا ساتھ نہیں دیتا نہیں تے اتنی شہادت میں ہور پڑھنی سی اللہ گرامی اس وقت ملکانی نے اپنے نکرانی نو چند درم و دینار دے کے بھیجے درم و دینار دیتے آکھیا جاؤ ایک قیدی بھی نہیں تے مسافر بھی نہیں ہائے ہائے صدقے دے چند درم و دینار کو سید زیادہ بیٹھا دو دی عظمت رسلام تھلے نہ بوے ہوتے آج اس دے چند درم و دینار صدقے دے دے وقت بھیجے نا تے سیدہ زینب دی بارگاہ وچ رات دے وقت لے کے آئی میری ملکانی نے نا جڑی میری مالکہ ہے او چند درم صدقے دے کلے نے جنہ دا صدقہ نقیب کھان لے انہاں دا صدقہ خطیب کھان لے اہل بیت دا صدقہ اوے ناد خان کھان دے اہل بیت دا صدقہ ساری کائنات کھائی اس کرانے دا صدقہ جس وقت عورت لے گئی نا کہ اے صدقہ ہے تسی پردیسی بھی ہو قیدی بھی ہو پردیسیاں دیاں دعاں قبول ہوندیاں نے قیدیاں دیاں دعاں قبول ہوندیاں نے تے اے میری جڑی ملکانی ہے نا جڑی میری مالکن ہے او سچا دے صرف صدقے دے کلے نے رب کعبہ دی قسم جدوں سیدہ زینب دے سامنے چند درم دینار ہے نا آپ دی آنکھاں وچوں آنسو آ گئے ٹھا نکل گئی آپ نے فرمایا اسی سید زادیاں صدقہ نہیں لیندے اللہ اکبر صدقہ نہیں لیندے واپس لے کے چلی گئی اپنی مالکن نو جا کے دستی کہ انہاں صدقہ نہیں لیا انہاں کیسی سید زادیاں مالکانی نو پتہ لگا واپس جدو آئی ادھی محنت کو جانی ہے عزیزان گرامی جس وقت کول آئیے سید زادیاں کھڑیاں ہویاں نے درمیان دے وچ او سید زادی ہے جڑی گھر تو باہر کلیاں کدی قدم ویرا نہیں سی رکھن دیتا اپنے نانا دے مزار تے جاندیاں سن 18 پتر علی دے لاما تے ہوندے سن وچ سیدہ زینب ہوندیاں سن اکیلا جبال علی ہوندے سن ایک کون سیدہ زینب جڑیاں قرآن پڑھدیاں سن تے 18 سونے علی دے پتر باریاں دے نال لک لک کے چھپ چھپ کے اپنی پیڑ دا قرآن سندے سن کون سیدہ زینب جڑیاں قرآن پڑھدیاں سن ویر چھپ چھپ کے سندے سن کون سیدہ زینب جدے سامنے جنت دے دوویں سردار انج کر کے ہاتھ بن کے کھڑے ہوندے سن اندر زینب ساڈے واسطے دعا کریا کر تو ساڈی بہن اج سیدہ زینب جدوں کھڑی ہوئے عزیزان گرامی ادھروں عورت تھلے اتری ہے آندی ہے چلو صدقہ تسی نہیں لیندے نذرانے دیاں چند چادراں لے لو قسم رب دی ذرا گل توجہ نال سنیا جے کوئی سید زادیاں دا کھاٹا کرے ملک تو برداشت نہیں ہوتا میریاں گلاں دل تے رکھ لو یا جے بعد تو نیٹ تو تقریر بھی ملنا ہے جی اس گل دا ذمہ دار بعض اوقات لوگ سید زادیاں دی تعریف نہیں کردے توہین کردے نے آندے نے دوپٹے اتارے گئے میں ہاتھ بننا تیری تھی دا دوپٹا اترے تینوں پتہ لگدا کہ کسے ڈیرے وچ گل نہیں کرنی بندے سریعام مجلساں دے وچ گلاں کردے پے نے محفلاں دے اندر گلاں کردے نے کہ پردے اتارے گئے نا قسم رب دی سید زادی کربلا چوں چلی ہے کربلا چوں کوفے آئیے کوفے تو لے کے ملک شام اندر آئیاں نے ملک شام تو اندر پھر کربلا تک واپس گئیاں نے سید زادی خدا دی قسم ایک دن ہوئی پردے تو بغیر میں رہی سر تو لے کے قدمہ تک سید زادی دا پردہ رہا ہے صاف تو سچن جوڑ دیا لوکاں کرنا ہے منت کر کے بہ کے آدھا بیاواں سید زادیاں دا پردہ کوئی بندہ اتار نہیں سکتا میرا ایمان میں لے بیت نال پیار کرنا وا جس سید زادیاں دا کوئی پردہ اتار دا اسے وقت قیامت برپا ہو جاتی سید زادیاں دا پردہ نہیں اتریا سید زادی سر تو لے کے قدمہ تک پردے دے اندر رہی ہے سید زادی دے وال بھی نہیں کھلے سید زادی اپنے چہرے تے تھپڑ بھی
نہیں مارے اور توجہ کریا جے زیرانے گرامی سیدہ جی ایک نماز قضا نہیں ہونے دی نماز نال پیار اس کرانے کیتا یا رب نے قرآن نال پیار کیتا ہے سیدہ جی نے تحجد بھی قضا نہیں ہونے دی جدو ملک شام اندر گیا نے اس تو واپسی اٹھنے آگا گل کرانگا جدو عورت نظرانے دیا چادرہ لے کے آئیے عزیزان گرامی آتیے چلو تو صدقہ نہیں لینا نظرانے دیا چادرہ لے لو سیدہ زینب نے چند نظرانہ قبول کیتا ہے جدو نظرانہ قبول کیتا آگے سیدہ دی کچھ دیئے آندی اماں اسی کربلا وچ چلے لوگ رستے وچ تالیاں بجاتے رہنے اور واقعہ ذرا غور نال سنیا جے اسی کوفے دے اندر آیا لوکاں پتھر مارے نے اسی وہ سیدہ دیاں وا جنہ تو سورج بھی پوچھ کے چڑھدا سی اسی وہ سیدہ دیاں جنہ دے پردے دا کنات یا کر دیے اسی وہ سیدہ دیاں وا جنہ دے پردے نو ویکھ کے عورتاں پردہ کر دیاں نے اسی جدو ماں جی اسی کوفے چ چل کے آیا لیکن کوفے تو مل کے شام اندر آیا لوگ باغی باغی کہہ کے بلاتے پہلے تسی دسو نہ کون ہو کتھوں دے رہن والے ہو تساں آ کے نظرانا پہلے صدقہ کر لیا اسی صدقہ نہیں لیندے سیدزادے ہاں تسی اتنا پیار کیوں پہ کرتے ہو اور ہر جوان دی توجہ میرے ال ہونی چاہیے خدا دا واسطہ آخری گلاں کرن لگا ہوا جدو اتنی گل کی دیا کہ ماں جی تسی کیوں اتنا ساڈے نال پیار پہ کرتے ہو کتھوں دے رہن والے ہو تے کیوں پیار کیتا جے اس ماں دے لباں وچوں جدو لفظ جدو سیدہ زینب نے لفظ سنے میں عرض کر دیے پتر میں مدینے شہر دے رہن والی ہاں اور جدو مدینے دی نالے آگے سیدہ زینب دی ڈار نکل گئی ہے کہ ماں مدینے دے رہن والی ہے اوکھا ویلاوے ماں باپ دا کوئی ذکر کرے رب کعبہ دی قسمیں اس وقت بندے دیاں ٹائی نکل جاندیاں نے آکھیا ماں مدینے وچ کیڑے محلے دے رہن والی ہے اس بائیات بن کے رنگی دی بیٹی بنی فاطمہ دے محلے دے رہن والی ہے آکھیا ماں ہو رنگے تیرا گھر کیڑا ہے آکھیا بیٹی میں کہ یہودی دی بیٹی سا پلاوے سیدہ فاطمہ سلام اللہ علیہا پلاوے سیدہ فاطمہ سلام اللہ علیہا جنہ میں نو کلمہ پڑھا کے مسلمان کیتا میں زہرہ پاک دے کر اندر چاڑو دے دی رہی جدو چاڑو دی گل سنی ہے پھر سیدہ زینب دے دل تے کی گدری ہوئے گی اسی بادشاہ دنیا دے لیکن آج چاڑو دینا لے نظرانہ پہنے دینے آکھیا اماں جی پھر دسونا آکھیا میں آ سکتے حسین اپنے چولی چ بیٹھا کے لوریاں دے دیا ایک زید فاطمہ سلام اللہ دی بیٹی سی اس وقت جنہ نام زید سی میں انہوں بڑا پیار کر دی سا اس کر دے برتن تو دی رہی اس کر دے اندر میں چاڑو دے دی سا انہیں شہدادیاں دے میں کپڑے تو دی سا جدو اتنی گل کی تھی سیدہ سلام اللہ علیہ دے جدو گل کر دی بھی سیدہ زینب دیا ٹائی نکل گیا کی میں برداشت کی داوے گا اپنی ماں دیا گلہ سنے واسطے پھر سوال بھی کر رہے ہیں آکھیا اماں جی پھر دسونا زہرہ پاک تواڈے نال پیار کر دیا سر بیٹی بڑا پیار کر دیا سر مینوں بیٹیاں واگوں سمجھ دیا سر آکھیا اپنی جی اور گل دسونا آکھیا بیٹی میری منگنی ملک شام دے اندر ہو گئی جدو میں اور لگی الوداع اور لگے جدو میری برات چند دن رہ گئے میں سیدہ سلام اللہ دے قدمہ وچ گر گئی سا آکھیا مینوں سیدہ دی کلمہ بھی پڑھایا کہ میں ملک شام اندر جان لگی کوئی آخری وصیت کر دے وہ جوڑے تے عمل کر لوا اتنی گل کی دی بیٹی اس وقت سیدہ فاطمہ دی آنکھاں وچوں آنسو آ گئے اجے کربلا دا خواب خیال نہیں صرف مٹی آئی ہے جبریل سرکار نو مٹی دے کے گیا ہے آکھیا بیٹی جدو میں سیدہ فاطمہ سلام اللہ دے کلمہ وچ گری اٹھا کے میری
پیشانی چوم کے سینے نہ لا لیا آکھیا میری بیٹی ملک شام اندر جاؤں لیکن ایک وصیت کرنی جدے دل وچ مالا درد ماں دی محبت والا درد میری گل غور نال سنے گا جڑا بہنا نال وفادار صرف بندہ او تقریر ملک نہیں سن سکتا بے نورا بندہ نہیں سن سکتا رب کعبہ دی قسم جدو اتنی ماں نے گل کی دی آکھیا بیٹی فاطمہ سلام اللہ علیہا میں نے اٹھا کے پیشانی چوم کے آکھیا بیٹی میں آخری وصیت کر لگی جدو تو ملک شام اندر جاوے ایک قیدیاں دا قافلہ آوے گا ایک قیدیاں دا قافلہ آوے گا ہتھ کڑیاں لگیاں کھون گیا مسافر کھون گے غریب کھون گے وطن تو دور کے کھون گے انہاں دا خیال کرے آ جائے او بیٹی میں فاطمہ سلام اللہ علیہ دی سنت ادا بھی کر رہی ہوں میں انہاں دی سنت چل کے اے تواڈے نال پیار دا بھی کرنی آکھیا اتنی گل سن جدوں سیدہ فاطمہ سلام اللہ دی اپنی ماں دی گل سنیے رب کعبہ دی قسم پھر سیدہ زینب دے دل تے کی گزری ہوے گی پھر کیویں یاد کیتا ہوے گا نوکرانی سواڈی خدمت بھی کر دی ہے آکھیا اپنی دی دسوڑ تواڈی کی ساڈے لائق دسو کی کم ہے آکھیا بس اکو دل دی حضرت تسی قیدی ہو تے مسافر مسافراں تے قیدیاں دیاں دعاواں بڑیاں قبول ہوندیاں نے نبیاں دے سلطان پردہ کر گئے نے سونے علی پردہ کر گئے نے زہرا پاک پردہ کر گئے نے حضرت حسن پردہ کر گئے نے تسی قیدی تے مسافر ہو ساڈے واسطے صرف دعا کر دے ہو میرے واسطے دعا کرو میں مدینے ٹر جاواں نبیاں دے سلطان دے روزے دی زیارت کر لواں میں زہرا پاک دے روزے دی زیارت کر لواں اتنی گل سنا دی پئی ہے سیدہ ثانیہ زہرا سیدہ زینب دی اکھاں چم چم وسن لگ پیاں آکھیا بیٹی جس حسن تے حسین نو گودی وچ کڈالی رہی اس حسین دے قدماں نو جا کے بوسا دینا چاہنی جس زینب نو گودی وچ کڈانا چاہنی کڈا دی رہی اس زینب نال پیار کرنا چاہنی اس زینب دے قدماں نو چم کے دعا لینا چاہنی بیٹی تسی پردیسی ہو دعا کرو رب قبول کر لوے گا اتنی گل کیتی سیدہ زینب دی ٹھوہ نکل گئی ہے آکھیا اماں دیر نہیں لگی تیری دعا قبول ہو گئی ہے اماں تیری دعا قبول ہو گئی ہے بیٹی جے دعا نہیں کی تھی کیویں قبول ہو گئی ہے آکھیا اماں ادھر آنا ذرا پردے وچ سیدہ جی جدوں پردے دے اندر ہوئی ہے اج چہرے تو نقاب اتار کے آکھیا اماں جس زینب نو تو لوریاں دیندی رہی ہے آ زینب دی زیارت کر لے جس حسین نو گودی وچ کڈاندی رہی ہے او سب تو اونچا سر جڑائی سب تو سب تو اونچا جڑے لباں وچ قرآن دی آواز پہ ہوندی او میرا ویر حسین ماں کدی ہو دوندی ہے کدی سیدہ زینب لوندیاں نے آندیاں نے بیٹا اے تے دنیا دے ظالم پیندے نے باغی نے جاؤ اے تہاڈا بیڑا غرق ہو جائے تباہ و برباد ہو جاؤ تسی تے باغی آندے ہو باغی کمینے ہو تسی تے نبی دے باغ دے پھلنے آندے زہرا باغ دی بیٹی ہے آؤ حسین جدے لبانو نبیاں دے سلطان چمدے سا اے حسین جنو مرتی نبیاں دے سلطان دی اے حسین جڑا سرکار دے سینے تے لیڑدا رہ جاؤ تہاڈا بیڑا غرق ہو جائے اتنی گل کیتی ہے بھائی زمین تے گر گئی زیادہ گرامی جدو صبح دا ویلا ہویا اس کمینے نے دربار سجایا جتنے شرابی کبابی سن دربار دے اندر یزید کمینے بلایا بعد دے وچ بول کہندا ہے لفظ اس سیدزادیاں سے بڑا غلط بولیا میری زبان نہیں بول سکتی آدھا بلاؤ انہاں نو
لفظ جدو اما فضا نے سنے نا، اما فضا کون ہے جیسا حبش دی بادشاہ چھوڑ گیا کہ اس گھر سے غلامی اختیار کی تھی، اللہ اکبر، تاج تخت چھوڑ کے بابا ایک گھر کو نکا جا کرتے نہیں نا، اسی صرف سنن تک رکھیا جس دن اسی پورا من لیا رب کعبہ دی قسم نہ دنیا اندر ڈر ہوے نہ معاشر دے میدان وچ ڈر، بے شک بے شک، اللہ اللہ اللہ، چھوٹی تے چلی جاتی ہے کر کے چھوٹی تے چلی جاتی ہے۔ جس وقت اس کمینے نے لفظ بولے فضا سیدھیاں کھڑی ہو گیا، کمینیاں غیرت کر، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی نواسیاں نے تیری جرت کے میں پہ یہ کہیں دے لفظ بولے، کمینیاں حیا کر۔ یزید کمینے نے اس وقت کہا کہ کون عورت ہے جڑی میرے دربار ہے اونچی زبان نہ بولے، اونچی آواز نہ بولے، ایدہ سر تلوار مار کے لا دو، تلوار کھینچی، حبش دے نوجوان سپاہی کھڑے سن لاما دے، جس وقت سے تلوار کٹی ہے تے کئی میان دے وچ تلواراں باہر نکلیاں، انہاں کہ یزید ساڑھے ملک حبش دی عزت اما فضا، خبردار جے تیری تلوار ایدے تے چلی تیری گردن اڑا کے رکھ دیا دے، خدا دی قسم اتنی گل کی دی تو اس وقت سیدہ زینب نے انج کربلا والموں کے تا نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان صحابہ کرام، مسلک حق اہل سنہ و جماعت، علماء اہل سنت، جناب زمام و مقام واجب الاحترام حضرت تھوڑا پیچھے ہو بھائی، مظہر وارسی، آپ تشریف جائیں تشریف رکھو، شام دین تمام آباب اپنی اپنی جگہ دے تشریف، بڑی مہربانی، جزاک اللہ، بہت شکریہ۔ ست بسم اللہ جی آیا وارسی صاحب تشریف لائے، میں بالکل گل مختصر کروں۔